اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین آج دا سارا موضوع ہے سورۃ الکافرون دی تلاوت کرنے لے خوش نصیب انسان دے بارے شخص دے بارے رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیندن جیڑا شخص سورۃ الکافرون دی تلاوت کریں دے اللہ دی تلاوت عوض اس اپنے بندے دے نام اعمال چوتھائی قرآن دی تلاوت دا ثواب دا فرمیں دے اور سرکش شیاطین جڑے ہوندن اللہ انہاں کول این شخص کو محفوظ فرمیں دے او شیاطین این دے کول دور ہووندن جیڑا سورۃ الکافرون دی تلاوت کریں دے۔ تیسرا اس سورۃ دی تلاوت کرن والا معاشر دی گھبراہٹ کو محفوظ راسی اور شرک جیسی بیماری کو لی او محفوظ رہنا ہے۔ اللہ رب العزت ان چھوٹے چھوٹے اعمال کو جڑے آخرت دے واسطے بہت بڑے اعمال انجام دیون دی توفیق عطا فرماوے۔ والحمد للہ رب العالمین۔